بی بی زینب تے کو پالے اون دے کول ون بھیند شہزادہ تشریف گھن گیا ہے قرآن بیٹھی پڑھ دی ہے توجہ نہیں کی تھی میں لفظہ کہ قرآن بیٹھی پڑھ دی ہے صحیح تاریخ کی کتابوں میں لکھیا ہے بی بی زینب اپنے خیمے وچ قرآن بیٹھی پڑھنی ہے اون ویلے سورت کاؤ بیٹھی پڑھ دی ہے حسین دا شہزادہ اندر داخل تھی آئے یار اتنا اوکھا ویلا بھی آئے خیمے وچ لاشاں دی ڈھیر لگی نہیں ہوئے والوی بی بی قرآن بیٹھی پڑھے این تو ودا صبر دا جگڑا کہندا تیرے میرے بیڑے قدیا تھی وے سکو نماز بھول وینی سکو روزہ بھول وین حتیٰ کہ موت ویلے زبان چیئے جو کفر جملیاں نکل وینے لیکن قربان ونجا حسین دا گھرانا نبی دا گھرانا کڑی شان دا مالک حسین دا گھرانا ان شان دا مالک 72 تن دیا قربانیاں دے کے وقوی زبان تے کفر دا جملہ نہیں آیا جدہ بولے الحمد علیند رائے ادھے مولا تو امتحان دیندہ میں آسان بیندے آسان بیندے آشاں حسین دے شہزادے نے بی بی زینب کو لو اجازت لئی کمرے خیمے داخل ہوئے سلام کیتا بھوپی نے چمے آئے گودی چپایا اج میرا شہزادہ کینے آیا بھوپی اماں کچھ منگن واسطے آیا ماں فرمایا اکبر خیال کریں اے مدینہ کوئی نہیں او شے منگے جڑی تیری پھوپی کولو ہوئے کوئی وڈی گل نہ کریں پھوپی اماں منگسا جڑا تیرے کول موجود کیا منگدا ہے فرمایا پھوپی اماں اے تن سامیا میں کچھ جوان کی تئی کہہ دلئی کی تئی میرے بابے حسین نالتا ہے مدینے وچ وعدہ کیتا ہے میرے بابے تے کو آکھائی زینب پتر تے کو دینا پیا اگر کدا دین واسطے لوڑ پہ گئی دیسیاں کوئی نہ تایا کہ میرے پہ حسین تو تا اکبر دی گل کرے نہ میری جان بھی حاضر میری اپنی خاندان بھی حاضر تیرے جو بچے آن محمد ذبح کی گئے میں اڑیں جانا چاہنا پھٹی سافری بی بی زینب نے فرمایا وعدہ کی تعمیم پورا کرے سان ذرا ٹھہر جا جلدی جلدی اندر گئی ایک صندوق لکڑی دی کھولی وچ خوبصورت رنگ دے کپڑے کڈے علی اکبر دے نال ایویں نپین دیے پہلا جوڑا نپ کی پیچھے رکھیں دیے فرمایا مزہ نہیں کیتا دوجا جوڑا نال رکھیں دیے مزہ نہیں آیا تیجا حتیٰ کہ 11 جوڑے بی بی زینب نے چائے ایمیں نال پہ لیلہ وی نال فرمایا میں بھی کپڑے گھنائیاں کیوں گھنائیاں حد جکی فرمایا جڑا پتر جوان تھی نئے ہر ماں کے پیو دی تانگ ہونی ہے میرا پتر جوان تھی سی میں دے سیرے پریشان دی شادی کرے سا میں گھر دوں گھنا سا میرا پتر کربلا کے میدان جوان ہے اج شہادت میدان سامنے ہے میں اپنے پتر دے اج ساریاں تانگا لہینیاں ایک گلے ہاتھ جگانا پاوا ایک گلے سے سیرے پاوا ایک سونے کپڑے پواوا ایویں بی بی زینب نے سفید رنگ دا جوڑا کٹھیا حسین دے بچڑے نال نپے فرمایا اے پاویاں کیوں اے پسند کیتا ہے فرمایا راتی تھوڑی جے اونج آئی نانے نبی دی زیارت تھئی کیا زیارت تھئی ہے نانے نبی نے چٹے کپڑے پائے آئے بچو ہے یا کوئی نہ چٹے کپڑے نانے نبی نے پائے ہوئے تے میں ویکھے آئے نانا نبی وال وال کے علی اکبر نو پیادے دائے میں کو یاد آگیا ہے میں علی اکبر نو چٹے کپڑے پاواں چٹے کپڑے پائے سر دی امامہ حسین پاک نے امیر حمزہ والا بدوایا نال سینے دل ذرہ بنوایا نال ڈھال ہاتھ جی پھڑوائی تلوار بابے علی والی علی اکبر دے ہاتھ دیوائی گھوڑا خیمے وچ گھن ہے علی اکبر کو گھوڑے تے چڑھایا جڑا سوار کیتا علی اکبر گھوڑے تے بیٹھے بی بی ام لیلہ نے ایویں لگام پکڑے
نقاب اڑا رہے برقع کیتا حسین آدھے ام لیلا میدان کربلا لے پاسے مرد جوانا کو کھن کیویں تو کتھا چلیے فرمایا میں کربلا دے میدان والے پاسے نہیں ویندی ذرا میرے نال آؤ ام لیلا نے علی اکبر دے گھوڑا پکڑیا ایویں چند قدم ٹر کے ایک خیمے دے وال آئی اون دے سامنے 34 سال دا کڑیم جوان کھلا ہے جیدا چہرہ علی نال ملدا خیمے دے سامنے تلوار لا کے کھڑا ہے ام لیلا نے برقع کیتا ہویا ہے او جوان جدا سامنے نگاہ لینا ہے آدھے ام لیلا جی فرمایا شہزادی حکم دے میں غازی آباد اٹھایا ونہا تو اتھا کیوں آئی ہے فرمایا اے غازی علی اکبر تیرا شاگرد ایک تلوار چلاون دا وال سکھائی ایک جنگ لڑن دا وال سکھائی ایک ہر رنگ دا ہر بات سکھایا ہے میں جی دے گھوڑا گھنایا گھوڑے تے سوار میں کیتا ہے تکل تے ہاتھ دے کے روک ستو کا